السلام علیکم دوستو، کی حال چال نیں ساریاں دے؟ نکلے آں چہل قدمی واسطے تے اک چیز نظر آئی اے، دیسی تے بالکل یونیک، کچے راہے نال جھاڑی اتے لگی ہوئی دیسی جنگلی کریلیاں نی ول تے چھوٹی چھوٹی کریلیاں نا پھل وی لگا ہویا۔ گرائیں نی دیسی چیزاں وچ اپنی خوبصورتی تے تازگی ہونی اے۔ تے نال ہی اڈے گرائیں نے نکے نکے بچے کچے راہے تے اپنی مستی وچ کھیڈ رہے نیں۔ گاؤں دیہات وچ گزرا بچپن کمال نا ہونا وے۔ تے نال ہی مونگ پھلی نی فصل وی لگی ہوئی اے، دور دور تک ہریالی نظر آنی پئی اے۔ اڈے علاقے نی دیسی مونگ پھلی پورے پاکستان وچ اپنے مٹھے ذائقے نی وجہ توں مشہور اے۔ قریب توں ویکھو تے مونگ پھلی نے بوٹیاں اتے شبنم کنج چمک رہی اے، جیوں موتی ہونن۔ قدرت نا ایہہ نظارہ دل خوش کر دینا وے۔ کمنٹ کر کے دسیو، ایہہ دیسی جنگلی کریلیاں کیں کیں کھادیاں وئیاں تے انہاں نا کی فائدہ ہونا تے کیہڑی بیماری وچ زیادہ مفید ہون۔ انتظار راہسی تہاڈے کمنٹ نا تے ملنے آں اگلی ویڈیو وچ۔ اللہ حافظ۔